بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا میرے بھین بھائی سب ٹھیک ہون گے۔ اللہ پاک خوش رکھے، اللہ پاک آباد رکھے، اللہ پاک تہاڈیاں دل دیاں سب مراداں پوریاں کرے۔ جتھے جتھے وسدے پئے ہو، ہسدے وسدے رہو۔ اج بارش ساڈے صبح 7 وجے لگی ہوئی اے، صبح 7 وجے بارش لگی اے تے مسلسل لگی ہوئی اے لگاتار۔ صبح دا گھر ہی، ایہہ ہن تھوڑا ٹائم، کافی ٹائم ہو گیا، 4 وج گئے نیں۔ میں چلو ہن بارش رکدی اے، ہن رکدی اے بارش، بارش نہیں رکی ہیگی، ہلکی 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 لگی ہوئی اے، بس تیز وی ہوئی اے۔ تے ہن نکلیا، اوہ وی مجبوری نال نکلنا پیا، کپڑے وی گلے ہو گئے نیں، رکشہ وغیرہ میں کڈھیا کوئی نہیں، رکشے تے سگوں زیادہ بندہ گلا ہو جاندا اے۔ تے میں کھلاریا، گلی چ واریا ہویا، گلی چ میں کڈھیا ہی نہیں ہیگا، گلی ساڈی ساری گلی ہوئی دی اے۔ اور میں پچھے توں دیکھدے پئے او پانی وی، اج ہی پانی زیادہ پیلیاں کھلتا، اینا پانی پہلے نہیں ہیگا، بارشاں پہلے ہوئیاں نیں، اج تے بارش لگاتار ہی، ہالے وی رات تک کوئی پتہ نہیں۔ تو میں آسما دی دوائی لین چلیا ہاں، آسما دی دوائی وغیرہ کوئی سیرپ تے کیپسول ختم ہوئے دے سی، تے اوہ وی گزارا، اوہدے بغیر وی گزارا نہیں، بس اوہ زیادہ پرابلم ادھر ہی ہوندی پئی ہن۔ تے میں چلو بارش جا کے لے آواں، مینوں صبح دی کہن ڈئی اے کہ لیا دے، تے چلو میں لیا لینا۔ تے تاں کر بارش وچ میں نکلیا بھائی، تے بچیاں نوں مٹھی روٹی، مٹھا پرونٹھا پکا کے تے اوہ دین ڈئی سی۔ باقی میں جا رہیا اپنا شہر، تے اوتھوں لیانا دوائی جیہڑی آسما دی رہندی اے۔ تے میں چلو بھین بھراواں نال شیئر کریے۔ ایہہ پانی چ پٹھے ڈب گئے نیں ہن جناب، ایہہ پٹھے نیں اپنا نا، تے جیہڑا پانی چوں وی کڈھن گے زمیندار، لے گئے ہونے صبح دے کڈھ کے کوئی لے گئے ہون گے۔ ایہہ تاں ایتھے مونجی وغیرہ، فصل وغیرہ لگنی اے تے ہن لاہن گے لوک۔ کچھ علاقیاں چ لگدی پئی اے، ساڈے علاقے چ شروع، ساڈے علاقے تھوڑا ہٹواں، 4-5 کلومیٹر اگے پنڈ نیں تے اوتھے تے شروع ہوئی دی اے۔ اوتھے پانی زیادہ نا، اصل تے بئیں آ لاگے، بئیں نالا لگدا اے اور ٹیوب ویل the پانی وی اچھا اوتھے تیز اے تے اوہ لاندے پئے نیں لوک۔ تے چلو جانا میں شہر ول نوں۔ تے میں ایہہ روڈ جا رہیا، روڈ تھوڑا سائیڈ تے ہویا، میں چلو پیلیاں ویکھیے، پیلیاں پانی پونی وی کافی کھلو گیا ہن تے۔ تے ادھر میں چلدا پیا سی۔ تے سارے پاسے پانی پانی اے ہن تے، سارے مونجی دی فصل، چاول دی فصل لگنی شروع ہوئی ہوئی اے ساڈے ادھر وی۔ ہن دور تک نظر تے نہیں آ رہیا۔ اج ہی زیادہ پانی ہویا پیا، نہیں تے۔ میں بھج رہیا، میں کافی بھج گیا میں، چھتری وی نہیں آیا۔ ہن چھتری لینے آں، سوچدا پیا کہ چھتری ہووے نا کول، بڑے فائدے بڑے نیں۔ چلو، ایہہ تے گرمی دی بارش آ، باہر بندہ نکل آندا نا، تے سردی دی بارش ہووے تے فیر نہیں بھائی نکلیا جاندا۔ سردی دی بارش تے سردی نہیں مکدی ہیگی تے نہانا کی اے کسے نے گلے کی۔ ہن کپڑے گلے ہو گئے، ہن جا کے بدلاں گے گھر، ہور پاواں گے۔ چلو جی، بارش دے پٹرول لے کے آن ڈئی۔ ایہہ پٹرول مک گیا تیرا، کی گل اے، خیر ہی اے؟ ایہہ کاہدا اے؟ غریب آ یار۔ اوہی او۔ تو ایڈی دوروں میں لین وی آیا دوائی دی دکان، ڈاکٹر صاحب جنہاں کول دوائی کھڑی سی، اوہناں کول کیپسول ملنے تے اوہ دکان بند اے اوہناں دے۔ ہن ایہہ کلینک اوہناں دا بند ہیگا، پتہ نہیں بارش دی وجہ توں بند اے۔ میڈیکل سٹور توں پتہ کیتا، اک تاں اوہناں دے وی نہیں ملنے کیپسول والے۔ اوہ کہندے کہ ڈاکٹر جنہاں کول لئے نیں اوہناں کول ملنے نیں، یا نہیں ملدے تے فیر کل لے لاں گے۔ اور یا اورے کوئی ہور ویکھنے، میڈیکل سٹوراں توں پتہ کرنے، اگر مل جاندے تے اوہناں کول لے آنے آں، ضروری وی ہے نیں۔ تے کلینک بند تے گھر میں جا کے پتہ نہیں کیتا، یعنی کہ دوائی تے کلینک توں ملنی اے۔ وغیرہ کوئی ملے کوئی نہیں ہیگے، کیپسول نہ سیرپ میرا ملنا ہی اوہناں کول، جیہڑے کول، جس ڈاکٹر کول دوائی لئی دی اے نا، اوہدے کول ملنے ہو گئے، میڈیکل سٹور تے نہیں ملدے پئے۔ تے پھردا پھردا میں بازار دے خان صاحب اپنے جنہاں کول فریج لئی، تے اوہناں کول آیا۔ میرے کول خان صاحب، سرکار صاحب سناؤ۔ جی، اللہ دا شکر، تسی سناؤ۔ صحیح، تہاڈی بہترین ماشاءاللہ چلدی پئی اے۔ جی، مہربانی جناب۔ ہاں جی، اللہ پاک انج ہی رکھے۔ تے سرکار کولنگ میں اک تے رکھ کے کولنگ کرنا پیا سی۔ اچھا۔ ایہو جیہے موسم دے ویسے کولنگ بڑی ہو رہی اے۔ تے وچ میں ست کر چھڈنا ہونا، بند ہی پئی ہوندی۔ مینوں نہ کریا کر یار نوں۔ نہیں، میں کولنگ بڑی ہو رہی اے، پئی رہندی اے۔ اچھا۔ میں وچ کرے امرا نا، دو پانی دیاں بوتلاں تے ہو رہی۔ مسلسل چلایا کر یار۔ ہاں جی۔ تے خان صاحب، اوہ سنا، مینوں کمنٹ وچ وی کئیاں لکھیا اے کہ پیڑا اک تھلے رکھو، تے اوہ پیڑا لے میں آندا اے روزانہ۔ نہیں، اوہ پیڑا اوہ تہاڈے واسطے رکھے دا جی، اوہ پیڑا رکھے دا انشاءاللہ۔ اچھا، اوہ فری پیڑا دیں گے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ہاں، ایہہ خان صاحب کہندے میں پیڑا فری لا دینا۔ پیڑا فری ہوئے گا۔ اوہ تے مینوں پہلے دن کہیا کہ لے لئیں آ کے توں۔ پیڑے دے کوئی پیسے نہیں ہوندے۔ ماشاءاللہ، اگے فریجاں فیر آ رہیاں نیں۔ ماشاءاللہ جی، اللہ پاک برکت دے۔ اج صبح دی بارش ہو رہی اے۔ جی، اج صبح دی بارش ہو رہی اے، کافی بارش ہوئی جی۔ کافی بارش۔ اللہ دی رحمت ہوئی اے جی، ماشاءاللہ فصل ہو جائے گی جناب۔ ہاں جی، ہاں جی، فصل۔ کسان خوشحال تے ہاں جی۔ خوشحال جی۔ کسان خوشحال جی۔ کساناں کول پیسے آئے گا، کسان بازار دا رخ کرن گے، ہاں جی۔ سامان وغیرہ خریدن گے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، بالکل، ہاں جی، ہاں جی۔ اسیں تے کہنا اے اللہ رحمت کرے اپنی جناب والا تے مونجی وغیرہ ہو جائے۔ ہاں۔ تے کسان خوشحال ہو جائے۔ لو جی، اپنا بارش وچ پیرا لے آندا ای میں، پیرا لے آندا ای کنے دناں دا۔ تو خان صاحب، اوہ پیرا تے میں لے آندا تے ہن جا کے رکھاں گے آرام نال ای۔ باقی او زمان، ایہہ زمان بھائی ساڈے تے او سرکار بارش نے نہاتے نہیں اج۔ بارش اج تے بھائی، بارش نے بس کرا تی اج تے میں کہنا۔ اچھا۔ ساون دی جھڑی نہیں ہے تے ہاڑ دی جھڑی لگ گئی۔ تے کم شم وی کوئی ایسا نہیں رہیا اج۔ کم شم اج کل نارمل اج رہیا، کیونکہ اج نہ بارش ہٹی تے نہ گاہک نکلے۔ ایہہ گاہک نے سگوں سودا لکھایا 7-8 ہزار دا۔ ہاں جی، وہ ابھی لکھا ہوا ہے، میں کل کڈھیں گے۔ اوئے ہوئے۔ زمان، تیری اردو ہے بڑی سوہنی۔ ہماری اردو ماشاءاللہ بہت اچھی ہے۔ ہور سنائیں، تہانوں مبارک ہوئے تہانوں بہت بہت فریج دی ماشاءاللہ۔ او خیر مبارک، خیر مبارک۔ ماشاءاللہ بڑیاں اج کل، ہاں، برگر شرگر بنا کے کھا رہے۔ چلو جی، اللہ تعالیٰ خوش رکھے تہانوں۔ زمان دا بڑا سین ہے کجھ۔ ریڑھی والا سب رکھ کے بیٹھے نیں تے گاہک آ منہ ویکھدے نیں، گاہک اج کل رہنا ہے باہر جی، باہر چ کون نکلدا جی؟ ایہہ بازار دا سین ہے کوئی۔ تے ایہہ رکشے والا بیٹھا دا، گھگ مار کے وچارا جناب ویکھدا پیا ہن۔ شہر۔ تو سامان ڈھو لیا، باقی سامان سمون بھجن والا تے نہیں ہونا حساب کتاب۔ اج تھوڑی جہی نمائی اوتھے چ ہوئی ہے۔ چلو بسکٹ ہن اگے پچھے کرنے آں، ہن ہوئی جاندا مسئلہ وچ۔ ہاں جی۔ ہور توں سنا، اللہ تعالیٰ یار تیرے چینل نوں اللہ تعالیٰ جلدی جلدی۔ آپ کے پاپا کا کی حال ہے؟ پاپا ماشاءاللہ ہمارے چنگے ہیں۔ اچھا۔ ابھی آئے ہوئے تھے موٹر سائیکل پہ، میں نے کہا پاپا آج تو آپ گھر میں پھنسے ہوئے تھے، کہتے بس پتر پھنس گیا پھر میں۔ اللہ دے آئیے گھر تے ہن میرا ذہن بندا پیا کہ لے کے جائیے، بچے کہندے پئے ہن مینوں، تے میں کہندا کہ بارش چ رہن دے، تے ہن میرا ذہن بندا پیا ریڑھیاں ول ویکھ کے کوئی دسہری امب کوئی ویکھیے، تے دسہری امب لے کے جائیے۔ دسہری امب جیہڑا اج بارش میں وی اج دو دسہری، اک تے اک چونسا کھادا، میں کہنا مزہ آ گیا، ٹھنڈا ٹھنڈا جیہا۔ ہاں جی۔ اوہ تے بارش ہو جائے ٹھنڈا۔ ہاں جی، بارش ہو جی ٹھنڈ اج، میں کہنا مزہ آ گیا امب کھان دا۔ ہاں، تے ساڈا یار ای اے غلام حسین، ایہدے کول اج دسہری امب لینے آں۔ تے میں اوتھے، ہاں، کیا بات ہے۔ تینوں میں دینا کدی ریٹ تے دینا میں تینوں، تیرا دل کرنا میں ودھ پیسے لاواں۔ تے جناب، ماشاءاللہ، اس فروٹ دا لگا، اج گاہک وی ایسا نہیں ہونا ہے۔ صبح دا ایسا نہیں ہونا۔ ہاں، صبح دا ایسا نہیں ہونا، پھر عصر لگے بعد۔ اس تے ماشاءاللہ میں پروگرام بنایا، میں چل اج موسم ہے ٹھنڈا ہی ہے، تے دسہری امب کھوائیے بچیاں نوں۔ اونج تے کدے کدے گرمی بڑی ہوندی ہے، کھانا کی ہوندی، چیز کی کھانی ہوندی ہے۔ پر اج موسم چلو گرمی گھٹ ہی، پت ہی نہیں نکلدی، اک تے بچیاں نوں پت مکے تے فیر آنا۔ تے اوہ اڈے تے وی کوئی حال نہیں، اڈا وی سنسان پیا رہیا، رکشے وی کھلوتے پئے نیں۔ میں وی رکشہ لیان لگا، میں لیاندا ہی نہیں، میں بارش چ کتھے سواری لبھدی پئی ہے۔ ہاں؟ اوہ سواری اجے نہیں۔ ارے شامی چکر لا لا۔ ہاں، شاید گلا میرا ٹھیک نہیں ہون ڈیا، گلا خراب ہون ڈیا، تے بڑا مسئلہ بنیا ہویا مینوں وی۔ سو بھیناں بھائیو، فریج دا پیرا میں لے کے آ گیا ہاں۔ تے لے کے آ کے تے میں کہندا کہ رکھ دیندا وی رکھاں گے کل ہی، ہن ہنیرا کافی ہو گیا۔ بازار چ میں ہنیرا کراں، کچھ ہو گیا تے کچھ نا گھر آ کے کھانا وغیرہ، روٹی روٹی کھادی، میں چلو روٹی کھا لئیے اور کھانا بنایا تے میں کھا کے تے فیر ہی جناب بچیاں لئی امب لیاندے تے امب نال ہر چیز جیہڑی ہن کہندے فریج چ رکھ کے ٹھنڈی کرنی تے فیر کھانی ہے۔ ہاں، موسم آٹومیٹک ٹھنڈا اللہ پاک ولوں۔ تے اللہ پاک نے تے موسم ٹھنڈا کرتا تے اسیں پکھا وی بند ہی رکھیا۔ ہن ہلکا جیہا پکھا چلایا ذرا۔ تھلے نمی بڑی ہو جاندی ہے، باہروں پیر آ کے نا کمرے دے اندر، تے تھلے بڑی نمی ہو گئی دی۔ ہاں جی، تھلے تے اینی کو زیادہ سیلاب ہو جاندی ہے تے ایہہ پکھا چلے دا ہوئے تے فیر ایہہ کہ ذرا خشک ہو جاندا تھوڑا۔ تے امب دی ایہناں نوں دینے نیں، امب دی جناب، ایہناں واسطے لے کے آیا تے جامن کنے دن ہو گئے کہندے لیانے، اک دن پہلے لے کے آیا میں تے اوہ صحیح نہیں آئے دے۔ تے ہن دسہری، چھوٹے دسہری لبھے تے اوہ میں لیانا۔ اک دن میں لے کے آ کے تے ایہہ دیسی جیہے مایا پتہ اوہناں مینوں چکا دتے تے دے دتے تے اوہ میں اس ہاں جی۔ روٹی میں سارے کھا لئی میرے آندیاں نوں۔ روٹی راٹی تے تہاڈے آندیاں نوں ساریاں نے کھا لئی ہے۔ تے کھا کے ویہلے ہوئے نا، تے ایہہ تسی امب لے کے آئے تے میں دھو کے فریج وچ رکھے نا، تے بچے کہہ رہے کہ ٹھنڈے ہو گئے تے ہن اوہ کنی کو دیر ہے، ہن سانوں کڈھ دیو۔ اچھا، ٹھنڈے ہو گئے نیں، کالے پے جاندے نیں۔ نالے کہندے فریج چ رکھو، ٹھنڈے ہو جاندے، نالے کالے پے جاندے نیں جلدی۔ ہاں جی۔ ہن میں بچیاں نوں کڈھ کے دینی۔ یار، ایہہ مطلب ایہہ نہیں ہویا کہ روٹیاں وی بھاویں گرم گرم پکا کے دے دے، بھاویں کہنا وی فریج چ رکھو، ٹھنڈیاں ہو جان ذرا۔ فریج دا بڑا چاء ایہناں نوں۔ ہاں جی، فریج دا تے چاء ہے، روٹی ہے کہ گرم پکی ہے تے اوہ تازی تازی فیر کھا لیندے نیں، کہندے ہن ہی سانوں گرم گرم جیہڑی لتھدی ہے اوہ دئی جاؤ، اسیں کھائی لیندے آں۔ تے فریج دا وی اوہی حساب ہے وی ٹھنڈے ہو گئے نا امب، تے ہن دے دیو ہن سانوں جلدی۔ بچے نا فیر ہوندا ہے اس طرح، بے صبرے، صبر صبر تے ہوندا ہی ہے۔ چل دیو نال، ایڈے ٹھنڈے کر کے کی کرنے نیں؟ ہاں، دینے آں، تے گرمی اے، اوہ تے ٹھنڈ ای اے۔ امب ٹھنڈے ہو گئے، اگے ٹھنڈ بڑی اج۔ اللہ اللہ ای موسم ٹھنڈا اے۔ امب ٹھنڈے ہو گیا۔ ہاں۔ تے میری حرم فاطمہ بیٹھی سی، پہلے ضد کردی پئی کہ مینوں دیو، تے ہن میں تے دینے تے ہن خوش ہو گئی اے۔ ہن لڈیاں مارن لگ پئی اے پٹھیاں۔ پہلے ایدھر ناراض ہو کے بیٹھی۔ حرم فاطمہ، کھانے آ آپ نے؟ امب کھانے آ؟ ہائے ہائے، پہلے وی کھادا اک۔ ایہہ امب دی شوقین اے۔ کہندی نہیں ایہہ۔ میری حرم فاطمہ، ایہہ دیکھو مینگو۔ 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 حرم نے کھانا ہے؟ ہاں جی۔ کتنے کھانے ہیں؟ دو۔ غفران نے؟ ٹماٹر، ٹماٹر۔ چار؟ ہاں جی، چار۔ اچھا جی۔ ہو گیا، پر کھان واسطے ہو گیا نا۔ موسم اگے ٹھنڈا اے۔ ہاں، موسم اگے ٹھنڈا۔ جدوں زیادہ گرمی ہوئے، اودوں بہتی زیادہ ٹھنڈی چیز دی ضرورت ہوندی۔ اج ویسے ٹھنڈی دی بہت زیادہ ضرورت اے، اج نارمل دی ضرورت اے۔ ہاں۔ دو ایہنوں نے، ایہنے ایہہ لینا، ایہنے اوہ لینا۔ اچھا، لے کے بہہ تے گئے او، صوفے تے بہہ گئے او، لے کے تے خراب نہ، اوہ داغ نہ لا دیو اوہدے کتے۔ ٹھیک آ۔ ہاں جی، ایہہ ٹھیک اے۔ ایہہ غفران وی دکھا رہیا۔ لو جی۔ اس طرح نہیں، ایہہ لو جی۔ چکنے نا، کھیلن واسطے نہیں ہو۔ ایہہ خوش ہو گئے جناب، تے اپنے اک دوسرے نال جس طرح جڑ کے بیٹھے نا، تے کپڑے داغ لگ جانے نیں۔ آہو۔ نیچے بیٹھ کے ہی کھاؤ۔ اوہ ایہہ دیکھو، ایہہ حرم فاطمہ، اوہ ہائے ہائے۔ حرم فاطمہ، کھٹا ہے؟ ہاں، نہیں۔ ہاں۔ نہیں۔ کیا ہے، میٹھا ہے؟ ہاں۔ کھٹا نہیں ہے۔ میرا حرم فاطمہ بیبا پتر ہے۔ بیبا پت کدھر ہے؟ آئیو، آئی۔ حرم، میرے واسطے نہیں رکھیا؟ نہیں، نہیں۔ ہاں، مینوں دینا ہی نہیں ایہناں نے۔ چھلکے ایدھر رکھنے نے۔ لو جی، بچیاں دی پارٹی ہو گئی ہے، بچے ہو گئے نیں خوش۔ خوش ہو؟ ہاں جی۔ آ شکر ہے۔ کہو، اللہ پاک، آپ کا شکر ہے۔ اللہ پاک آپ کا شکر ہے۔ اللہ پاک آپ کا شکر ہے۔ او شاباش۔ ویکھیا، بہت مزہ کردے۔ اللہ پاک دا ہر گھڑی، ہر ویلے شکر ہی کرنا چاہیدا۔ جدوں نہ وی کھان نوں ہوئے، اودوں وی کرنا چاہیدا، کھان نوں ہوئے، اودوں وی کرنا چاہیدا۔ اوہدی دین ہے، اوہ دیندا ہے، رزق دا مالک اوہی ہے، رب ہی ہے۔ تے دیو جی مینوں میرا حصہ وی۔ ہاں جی، تہاڈا حصہ وی دینے آں۔ اللہ بچیاں دے پچھے دیندا پیا، اللہ پاک ایہناں دے صدقے سانوں وی دین ڈیا، ایہہ وی کھان ڈیا۔ بس کوئی بچیاں دے مقدر، کوئی اپنے مقدر، قسمت۔ اللہ پاک خوش رکھے، آباد رکھے، دعاواں ضرور یاد رکھیو۔ اللہ پاک تہانوں وی خوش رکھے جتھے جتھے وسدے پئے او۔ جیہڑے بھین بھرا نویں آندے، چینل ضرور سبسکرائب کرو۔ جنہاں کیتا ہویا بہت شکریہ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔